اسٹیبلشمنٹ کی ہے؟ اسٹیبلشمنٹ دی تعریف اونج تے تقریباً سارے لوک دسدے نیں، پر میں اس نوں زیادہ وضاحت نال تہاڈے سامنے بیان کردا ہاں کہ اسٹیبلشمنٹ جیہڑا ہے اوہ آرمی چیف ہوندا ہے اور آرمی چیف دا جیہڑا ڈنڈا ہے اوہ I S I the chief ہوندا ہے تے آرمی چیف دی جیہڑی چپیڑ ہے اوہ D G I S P R ہوندا ہے۔ آرمی چیف دی وردی تے بوٹ سپریم کورٹ دے اوہ جج ہوندے نیں جیہڑے اوہدے سہولت کار ہوندے نیں اور اوہدے حق وچ فیصلے سناندے نیں۔ آرمی چیف دی پنسل ہوندی ہے، پین ہوندا ہے، جیہڑی بیوروکریسی دے اوہ نالائق بابو جنہاں نوں سیاسی حکومتاں دے وچ نااہلی پاروں کھڈے لین لایا جاندا ہے اور کجھ اوہ کرپٹ بیوروکریسی اور مال بنان دے گُر دسدی ہے۔ لہذا مین بندہ جیہڑا ہوندا ہے آرمی چیف، اس دے اختیار چ ہوندا ہے کہ اوہ کس وقت اپنی چپیڑ بدلا دیوے، اوہ کس وقت اپنا پن بدلا دیوے، اوہ کس وقت اپنی وردی بدلا دیوے، اوہ کس وقت اپنے بوٹ بدلا دیوے۔ اور بوٹ دے اتے جیہڑی پالش کردے نیں ٹاکیاں، اوہ ہوندے نیں شیخ رشید ورگے سیاستدان، جیہڑے گیٹ نمبر 4 دے منشی وی نیں، جیہڑا اوہ گیٹ پاس جاری کردے نیں اندر تے باہر آن جان والیاں نوں۔ سو ایہہ سارے مل کے اک اسٹیبلشمنٹ بندی ہے۔